اج دربار حالے انڈیا دے اندر موجود ہے 700 سال پرانا دربار ہے سید آل رسول آئے دربار والا فقیر اللہ دا دوواں دیاں دو قبراں کٹھیاں دو فقیر جڑ گئے ایک فقیر آخر ناراض ہو گئے کہندا جا تیری قبر دے اوتے سپ ٹھوئے رہن گے اگلا فورن آخر اچھا جی رہن گے تو پھر ڈنگ کسی نو نہیں مارن گے دوسرا گسے چاہتا ہے آندا جاؤ پھر تیری قبر تے کھوتے تے گدے رہن گے گھوڑے رہن گے اگلے دے منہ چ نکلنا اچھا جی رہن گے تو کبھی پیشاب تے لگ نہیں کرن گے جا رب نے دونوں کی گل پوری کی ہوں نیٹ کھول ساری کہانی سن لے سید عنایت حسین نقوی 700 سال پرانا سید اللہ دا ولی بچھو سپ دربار دے کیڑیاں وانگو لگے پھردے نے بندے جاندے نے چک کے ہتھاں دے بچے بھی کھڈاندے نے بچیاں نال کھیڈدے نے مگر ڈنگ نہیں مار سکدے سبحان اللہ ہائے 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 اوے بیلیا ہئی ایویں چاہیے تیرے نیٹ دے کیوں ہنے کھڈ گا توجہ ذرا تو سنو اے بابے ہوراں دے دربار دا سپ ٹھواں انہاں دے درویشاں تو پوچھن تو بغیر کوئی چکے تے ڈنگ ٹھک وجدا ہے تے جے انہاں تو پوچھ کے لے جاؤ گھر دے اندر تے سپ بکری وانگوں لگا پھردا ہے کچھ نہیں کہندا لیکن جیڑی تاریخ مقررہ ہونی ہے وہ واپس کرنا پینا ہے نہیں تے پھر ڈنگ شروع ہو جان گے بندے ترکی تک تے عرب تک اتنے زیارتاں واسطے جاندے نے اپنے علاقے دے پہاڑی بچھو لے جاندے نے سخت ترین مارن والے تے جسلے اس بابے دی جو وچ وڑدے نے ڈنگ مارنا ختم ہو جاتا ایمان نال دسو جن نے پاک محمد دی پہچان کیتی ہے تے حضور دا سبق پڑھیا سپ بچھو بندے تو آلہ بن گیا ہے اور لعنت پوے کتے فرنگی حرام دیتے جے دے سبق پڑھن دا نتیجہ نکلیا ہے اور بندہ سپا تے ٹھویا تو بدتر ہو گیا ہے بچھو اپنی جنس نو نہیں ڈنگ ماردا اور سپ اپنے سپ نو نہیں وڈدا ایک کتے دے پتر انسان نو وڈی لگا جائے